اللہ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرمایا قبلی والیاں اسا بڑا بڑا احسان فرما دیتا سونیاں انہاں ول تہانوں ٹوریا ہے تواڈے ٹورن دے نال انہاں دا نصیبہ بدلیا میرے نبی دی امی جان جناب سیدہ حضرت آمینہ فرما دیا نے جدو 11 تے 12 دی درمیانی رات قریب آ رہی ہے میرے آقا دی ولادت دے ایام قریب آ رہے نے سیدہ طیبہ حضرت آمینہ فرما دیا نے میں باہر نکلنیا منو درخت بھی سلام کر دینے پہاڑ بھی سلام کر دینے پتھر بھی سلام کر دینے نالے جانور بھی سلام کر دے ساری کائنات سلام کر رہی ہے سلام کر کے کہہ رہی ہے آمینہ مبارک ہوئے نبیاں دے تاجدار دی ماں بننے والی نبیاں دے تاجدار دی ماں بننے والی سیدہ حضرت آمینہ فرما دیا نے 11 تے 12 دی درمیانی رات آ گئی نور پیر دا ویلا رات جا رہی ہے دن آ رہا ہے اندھیرا جا رہا ہے چانن آ رہا فرما دیا نے جدو میں باہر نکلنی ہاں اگر کنویں تو پانی لین واسطے میں باہر جانی ہاں ڈول جا کے کنارے تے رکھنی ہاں مینوں نیواں نہیں ہونا پیندا پانی ابالے ماردا ہے میرے پیراں دا طواف کردا ہے طواف کر کے کہندا ہے آمینہ مبارک ہووے نبیاں دے تاجدار دی ماں بنن والی